محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ شریعت مطہرہ اندر ہر عمل دا اجر موجود ہے۔ ایک لمبی فہرست ہے کہ کیڑے عمل دا کتنا اجر ہے، کیڑے عمل دا کتنا اجر ہے۔ گھر اندر نماز پڑھو ایک نماز ہے، مسجد اندر پڑھو 27 نماز ہے، بیت اللہ الحرام اندر پڑھو 1,00,000 نماز ہے، مسجد نبوی شریف اندر پڑھو 1000 نماز ہے، بیت المقدس اندر ادا کرو 250 نماز ہے۔ ہر عمل دا ایک پورا سلسلہ شریعت اندر موجود ہے، لیکن 2 عمل ایسے نے کہ وہ عمل کرنے والے بندے نو کنا اجر ملے گا، ایدی کوئی مقدار 2 عمل ایسے نے کہ انہاں دے ثواب دی مقدار قرآن حدیث اندر کوئی نہیں۔ پہلا عمل روزہ ہے، فرمایا الصوم لی وانا اجزی بہی، روزہ میرا بندہ میرے لئے رکھے دا ہے تے او دا اجر بھی میں ہی دیاں گا۔ اور دوسرا عمل کہ جدے ثواب دی مقدار موجود نہیں، معلوم نہیں، دسی نہیں گئی، وہ عمل ہے صبر والا۔ صبر ایک ایسا عمل ہے، صبر کرنے والے بندے نو کنیاں نیکیاں ملدیاں نے، ایدہ ذکر کوئی نہیں، بلکہ قرآن پاک اندر اللہ رب العزت دا فرمان ہے کہ انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، صبر کرنے والے بندے نو میں بغیر حساب دے اجر عطا کراں گا۔ حضرات محترم کتاب مبین اندر لفظ صبر اور صبر دا ذکر تقریباً 69 مقامات تے موجود ہے۔ صبر 3 طرح دا ہوندا ہے۔ پہلا صبر کسے گناہ نو نہ کرنا، گناہ تو بچن تے صبر کرنا۔ ایدی مثال حضرت یوسف علیہ السلام نے، حضرت علامہ ابن قیم لکھ دینے کہ حضرت یوسف علیہ السلام نے اپنی زندگی اندر 2 طرح دا صبر کیتا۔ ایک صبر ادو کیتا جدو آپ کنویں اندر سن، دوسرا صبر ادو کیتا جدو آپ بند کمرے دے اندر زلیخا دے سامنے سن۔ تو جڑا صبر آپ نے کنویں اندر کیتا او دے نالو بند کمرے والا صبر افضل ہے، کیونکہ کنویں دے اندر سوائے صبر تو چارہ ہی کوئی نہیں سی، اور کمرے دے اندر دوسری آپشن موجود سی۔ زلیخا کہہ رہی سی ہی تلک یوسف میری جوانی، میرا شباب، میرا حسن، میرا سنگار سب تیرے لئی، لیکن آپ نے اس موقع جڑا صبر کیتا اس سب صبرہ نالو افضل صبر ہے۔ صبر دی دوسری قسم میں نیکی تے پکے رہ کے صبر کرنا۔ لوگ نیکی چھڑانا چاہتے ہیں، لوگ توحید چھڑانا چاہتے ہیں، لیکن نیکی تے ڈٹ جانا، جمیں جناب بلال رضی اللہ تعالی ڈٹ گئے، اٹھا مارن والیاں ماریا، لیکن آپ ثابت قدم رہے، تپ دی انگاریاں تے لٹایا مگر آپ ثابت قدم رہے، صحرامہ تے لٹایا گیا آپ ثابت قدم رہے، ابو جہل اور امیہ نے مارا دیتیاں مگر آپ ثابت قدم رہے۔ آسمان تو آواز آئی اے بلال تو ثابت قدم رہے ہیں تو میں تیرے قدمہ نو یہ شام دیاں گا کہ تیرے قدم لگن گے مدینے دی گلی اندر، اور انہاں دی آواز میں جنت اندر پہنچا چھڑاں گا۔ اے سیدنا حضرت بلال رضی اللہ تعالی عنہ دا صبر ہے۔ اور تیسرا صبر ہے مصیبت تے پریشانی دے موقع تے صبر کرنا۔ کوئی غم آ جائے، کوئی تکلیف آ جائے، اس موقع تے صبر کرنا۔ بس صبر دی اس قسم تے میں تواڈے سامنے تھوڑی دیر تک گفتگو کرنی، ذرا توجہ نال
غور نل پورے انہماک نل سمجھن دی غرد نل باپ تے غور کرنا ہے توجہ کرنی حضرات محترم کسی مصیبت تے صبر کرنا یہ بہت عظیم عمل ہے اور یہ عمل نبیاں اپنایا اللہ دے ولیاں اپنایا اور رب کائنات نے او دا ذکر اپنی پاک کتاب اندر کیتا آئی اللہ دے قرآن تے توجہ کیجئے غور کیجئے میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے گور تساں دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینائیں پاک تے نادلون والا اللہ دا قرآن بیان کر دے سیدنا حضرت اسماعیل علیہ السلام صابر حضرت ابراہیم فرماندے نے بیٹا میں تیری گردن تے چھری چلاواں گا تے توں کی کریں گا خون نکلے گا رگاں کٹ جان گیاں کی کریں گا تے حضرت اسماعیل فرماندے نے ستجدنی انشاء اللہ من الصابرین اللہ میں صبر کر کے پیارے ابن خلیل میں صبر کر کے دکھاواں گا سیدنا حضرت موسیٰ علیہ السلام صابر سن اللہ دا قرآن بیان کر دے ستجدنی انشاءاللہ صابرن ولا آنسی لکا امرا سیدنا حضرت ایوب علیہ السلام صبر کرن والے سن اللہ تعالیٰ نے اپنے بندے ایوب تی ازمیش بھیجی اللہ سنیا ازمیش اندر تو ایوب پیغمبر دا نتیجہ کی نکالے آؤ فرمایا انا وجدناہ صابرا نعم العبد انہو اواب میں اپنے بندے ایوب نو صبر کرن والا پایا حضرت ذی وقار حضرت ادریس پیغمبر صبر کرن والے فرمایا و اسماعیل و ادریس و ذوالکفل کل من الصابرین اللہ اکبر تے نبی پاک نو اللہ نے حکم دیتا فرمایا فاصبر کما صبر اولو العزم من الرسل اے میرے محبوب پیغمبر مصائب اندر صبر کرنے جی میں اولو العزم پیغمبران صبر کیتا اولو العزم پانچ پیغمبر نے حضرت نوح علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پانچ پیغمبر نے اللہ فرماتے نے محبوب سونے آؤ لوگ تینو گالیاں بھی کڈن گے لوگ تینو پتھر بھی مارن گے لوگ تیرے تے برے برے الزامات بھی لگان گے لوگ تینو قتل دیاں تھمکیاں بھی دین گے کلیاں تھمکیاں نہیں قتل کرم دیاں پوریاں کوشاں بھی کرن گے اللہ میں کی کرنا ہے فرمایا فاصبر کما صبر اولو العزم من الرسل میرے پیغمبر صبر کرنا ہے تے اللہ دے محبوب پیغمبر نے پھر کی کیتا لوگ گالیاں کر دینے میرے پیغمبر جواب اندر کی کہہ دینے لوگ پتھر مار دینے میرے نبی جواب اندر کی فرما دینے وہ پتھر مارن والے آسائیاں وہ جے تو میرے نیڑے آمیں میں ایسا تینو گل نال لاما تو سدھائی جنت جامیں اللہ اکبر اللہ توجہ کرنا پہلے نبیاں دی گل پھر نبیاں دے نبی دی گل ہن نبی دے صحابہ دی گل سن لو اللہ رب العزت فرماتے نے اِنْيَكُمْ مِنْكُمْ عِشْرُونَ صَابِرُونَ يَغْلِبُوا مِئَتَيْنِ محبوبہ تیرا صبر کرن والا ایک صحابی ہووے صبر کرن والا ہووے امانت والا ہووے ایمان والا ہووے پوری جرت
قدرت تے طاقت تے صحت والا محبوبہ تیرا ایک صبر کرن والا صحابی 10 بے صبریاں تے غالب آ جائے گا 10 بے صبریاں نو پچھاڑ چھڑے گا اے اتلی آیت تے نچلی آیت اندر فرمایا اِنَّکُم مِّنکُم مِّئَةٌ صابرۃ یغلبوا مِئَتَیْن محبوبہ اگر کو بندہ ماڑا بھی ہووے صحت اندر کمزور ہووے وجود اندر کمزور ہووے علم اندر تے ایمان اندر کمزور ہووے اس ایک دی اندر بھی انی طاقت ہوندی ہے کہ صبر دی وجہ تو 2 بے صبریاں تے غالب آ سکدا ہے 2 بے صبریاں نو پچھاڑ سکدا ہے اللہ اکبر صبر مند بندہ انی جرت والا ہوندا ہے ہن ذرا توجہ کرنا ہن میری تیری گل آئیے اللہ رب العزت فرما دینے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین فرمایا لوگو میں تانوں آزماواں گا کسی بھی طریقے نال مصیبت اندر خوف اندر غم اندر چرے کڑو پیارے تواڈے چھین کے آزما لواں گا پھلاں دی کمی کر کے آزما لواں گا تسی صبر کرنا ہے مصیبت دے وقت حال نہیں کرنا بو نہیں کرنا اللہ سونیا صبر کرانگے تے کی ملے گا فرمایا جویں صبر دے لفظ 3 نے سواد 12 ایویں میں تانوں انعام دی 3 دیواں گا کیڑے کیڑے فرمایا علیہم صلوات من ربہم والرحمہ واولئک هم المہتدون فرمایا پہلے نمبر تے میں کائنات دا رب تہاڈے تے سلامتیاں نازل کرانگا صبر دی وجہ تو رحمتاں نازل کرانگا صبر دی وجہ تو اور میں رب صبر کرن والیاں نو ہدایت دا سرٹیفکیٹ عطا کر دیواں گا سیال کوٹیا جڑا ہدایت والا بن گیا او جنت والا بن گیا جڑا جنت چلا جائے گا وہ جنت دیاں حوراں دا دلہا بھی بن جائے گا کیڑی جنت اندر وہ جنت جے دے وچ ہمیشہ جوانی جے دے وچ مچھلی دی پہلی مہمانی جے دے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن وہ جنت جے دے وچ زمردی زمیناں تے وشیاں سبد رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا وگے نے اندازہ نہ جنت دا کدی لا سکو گے کیڑی نعمت نو جھٹلا سکو گے اللہ اکبر اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار غور کر دے جانا اللہ دا قرآن صبر دی تلقین تے صبر دا حکم دیندا ہے تے کائنات دے لوگو میرا نبی صابر نبی میرا پیغمبر صبر والا پیغمبر تے میرے نبی کول شروع تو لگ کے بچپن تو لگ کے میرے پیغمبر کول تربیت کون پان والا میرے پیغمبر کول بچپن تو لگ کے تربیت پائیے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے لہذا جڑی تربیت میرے پیغمبر دے کوڑے میرے پیغمبر نے وہی تربیت جناب علی نو دے دیتی لہذا میں جی کہہ سکنا میرا نبی بھی صابر ہے میرا علی بھی سارے بولو یہ جملہ میں تو انہوں یاد کروانا ہے میرا نبی بھی صابر ہے میرا علی بھی اللہ میرا علی بھی صابر ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا میرا نبی بھی عظمت والا تے میرا علی بھی ہر محرم اندر اسی تے اپنے تو الزام لا کے لوکانوں دسنے ہیں ہر بری ہر محرم چ لوگ کہہ دینے اور لو جی یہ وابی ماندے ہی نہیں حضرت علی نو وہ تو ماننا ہے حضرت علی نو ہاں جی میں ماننا وا اچھا جی ماننا ہے تو پھر مولا علی کہہ لوی میں مولا علی کہہ اسی ہر محرم چی گل سمجھا کے تھک گئے ہاں اور پائی اسی ماننے ہاں اسی جناب علی رضی اللہ تعالیٰ ماننے ہاں کیوں بھئی ماننے ہو کہ نہیں ماندے اسی ماننے ہاں اللہ اکبر اللہ تے کمیں ماننے ہاں آج میں منہ نہیں کہنا
کیونکہ میں پچھلے جلسے جدہ سکیاں ماں میں منہ کہہ چکیاں کہ میں مولا علی نو مننا آج میں زبان چو نہیں کہنا آج تواڈی توجہ ہوئے آج میری پکار دس دے گی کہ مولا علی نو میں مننا ماں سن میری پکار جناب علی دے بارے اللہ اللہ کرامتاں وچ شمار ہوندے کرامتاں وچ شمار ہوندے شرافتاں وچ شمار ہوندے کرامتاں وچ شمار ہوندے شرافتاں وچ شمار ہوندے علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے عظمت صحابہ شان صحابہ حضرت مولانا قاری بنیامین عابد اللہ اللہ علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے اور توجہ کرنا زہرا پاکے علی بھی پاکے حسن بھی پاکے حسین پاکے اور کیا بھئی پاک نے کہ نہیں پاک نے اور لوکی کہندے نے 5 تن پاک اسی کہنے ہیں سب تن پاک ابو بکر پاک عمر پاک عثمان پاک علی مولا پاک ابو ہریرہ پاک اور سیال کوٹیا ابو بکر دی الف تو لگ کے علی دی یا تک سارے صحابہ گج کے بول سارے صحابہ پاک اللہ اللہ توجہ کرنا میں کی کہہ رہا ہوں زہرا پاکے علی بھی پاکے حسن بھی پاکے حسین پاکے علی دا سارا گھرانہ جلیا طہارتاں وچ شمار ہوندے انما یرید اللہ لیذھب عنکم رجال البیت ویطہرکم تطہیرا دا ترجمہ علی دا سارا گھرانہ جلیا طہارتاں وچ شمار ہوندے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار میں کی کہہ رہا میرا نبی بھی صابر ہے میرا علی بھی صابر ہے اللہ اکبر اللہ توجہ کرنا جناب علی دی زندگی دی اندر سب تو بڑا دکھ پتہ جے کدوں آیا جدو نبی پاک دنیا تو تشریف لے گیا جدائیاں پہ گئیاں اس غم دے موقع تے جناب علی نے کی کیتا فرماندے نے کائنات دے لوگوں کی آکھی ہے یہ الفاظ جناب علی دی ہر کتاب اندر حتیٰ کہ صحیح البخاری اندر نہج البلاغہ دے اندر بھی الفاظ موجود نے حضرت مولا علی فرماتے ہیں لولا امرتنا بالصبری ونہیتنا عن الجزعی محبوبہ آج اگر تو علی نو صبر دی تربیت نہ دیتی ہوئی گھندی جدا فدا تو منع نہ کیتا ہندا تے آج تیری جدائی تی علی نہ روندہ کی اکھاں دے آنسو ساری مکا دیندہ اللہ لیکن علی نے انج نہیں کرنا کیونکہ علی صابر ہے بولو علی صاحب صابر اللہ اکبر اللہ توجہ کرنا حدیث پاک اندر صحیح روایت اندر آندا ہے سیدنا حضرت علی اپنے دور خلافت دے اندر جناب درائے فرات دے کنارے تو گزرے نے فرات دے کنارے تو تے گزردیاں آپ نے اچھی آواز نے لکھیا اے ابو عبداللہ صبر کری ابو عبداللہ صبر کری 3 دفعہ فرمایا جڑا نال ساتھیوں کہنے لگا علی جی ایک انہوں کہہ رہے ہو نظر تے کوئی نہیں آ رہا آپ فرماتے ہیں اسلام در گالے وے ایک دن میں اللہ دے پیغمبر دی ملاقات واسطے گیا تے نبی پاک نیند تو بیدار ہوئے سن تے نبی پاک گھبرائے ہوئے پریشان سن میں عرض کی تھی محبوب غم زدہ کیوں جے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمان لگے اے پیارے علی جی میں نو خبر دیتی گئی ہے کہ تیرا بیٹا حسین فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا تے جبریل نے اس میدان دی مٹی مٹھ
بھر کے مینوں دکھائی، میں مٹی ویکھی جس میدان اندر میرے حسین نو شہید کر دیتا جانا ہے، اس واسطے میں رو رہا، میری آنکھاں چوں آنسو نے تے میرے کولوں پوچھن والے آ، میں علی اپنے بیٹے حسین لئی صبر دی دعا پیا کرنا، میں اپنے بیٹے حسین نو صبر دی تلقین پیا کرنا۔ وہ کائنات دے لوگوں پتہ لگا میرے نبی کو تربیت پان والے جناب دے علی نے، لہذا میرے نبی بھی صابر نے تے میرے علی بھی صابر نے، تے جناب علی دی گود وچ تربیت پان والے حضرت حسین نے، لہذا میرے علی بھی صابر نے تے میرے حسین بھی صابر نے۔ اللہ اکبر، پھر انج کہہ لو نا، میرا نبی بھی صبر والا، میرا علی بھی صبر والا، میرا حسین بھی صبر والا، اور میرا نبی بھی عظمت والا، میرا علی بھی عظمت والا، تے میرا حسین بھی عظمت والا۔ حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، نبی جی دے گرانے دی نہیں ملدی مثالے، اور رب نے حسن دا شان ودایا، رب نے حسن دا شان ودایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، کربل چ سر کٹانے دی نہیں ملدی مثالے، کربل چ سر کٹانے دی نہیں ملدی مثالے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا، سیالکوٹ دیا جس عیدگاہ دے میدان دے اندر وہ کاڑے تو آن والے مہمان دی سبق پیغام پلے بن کے لے جاؤ۔ میں آج تینوں یہ پیغام دینا چاہنا ہوں، میرا نبی بھی صابر، میرا علی بھی صابر، میرا حسین بھی صابر۔ دکھ تیو دوم دے جدو صبر ممدان دا نہ لے کے بے صبری کیتی جان دی گے، دل نو تکلیف تیو دو پہنچ دی گے، جدو جرت ممدان دا نہ لے کر کے دلیران دا نہ لے کر کے بزدلی دکھائی جان دی گے۔ کائنات دے لوگوں اسی بہادران نو منن والے ہاں، ساڑھے اسلاف بہادر سن، ساڑھے اسلاف دلیر سن، الحمدللہ اسی انہاں لوگاں دے جناب روحانی فرزند ہاں جڑے بہادر لوگ سن۔ میرے پیغمبر بہادر، میرے علی بہادر، میرے حسن بہادر، میرے حسین بہادر، امام زین العابدین بہادر، سارے ائمہ کرام بہادر، سارے اللہ دے ولی بہادر، سارے توحید والے بہادر، اور حضرت علامہ احسان اللہ ظہیر شہید بہادر۔ اللہ اکبر، اللہ وہ تقریر الفاظ یاد کرو جو حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ اپنی تقریر اندر فرمایا زیال حق کے دور کے اندر جب ہم جا رہے تھے تو وہاں ایک لکیر کھینچ دی گئی تھی اور کہا گیا تھا جو اس لکیر کو پار کرے گا اس کے سینے سے گولی کو پار کر دیا جائے گا۔ بڑے بڑے پیچھے ہٹ گئے تھے، بڑے بڑے مر گئے تھے، لیکن حضرت علامہ فرماتے ہیں میں نکلا تھا، میں اس جناب لکیر کو کراس کرنے کے لیے، اور مجھے کہا گیا تھا، حضرت علامہ شہید فرماتے ہیں میرے ساتھیوں نے بھی کہا تھا آپ مت جائیے، گولی لگ جائے گی، گولی چلا دی جائے گی۔ تو حضرت علامہ فرماتے ہیں میں نے اس دن کہا تھا ہم نے ان ماؤں کا دودھ پیا ہے جو مائیں بہادر مائیں ہیں، اور اس ماں جس ماں کا میں نے دودھ پیا ہے اس ماں نے مجھے آگے بڑھنا تو سکھایا ہے، کٹنا تو سکھایا ہے، لیکن اس ماں نے مجھے پیچھے پلٹنا نہیں سکھایا۔ حضرات تیزی وقار نہ بہادران دا لینا کرنی بے صبری، یہ کتھوں دا انصاف ہے؟ آؤ میں صبر دا درس دینا چاہنا، میں دسنا چاہنا میرا حسین صابر سی، میدان کربلا دے اندر مصیبتاں برداشت کر کے میرے حسین نے صبر کر کے دکھایا سی، بے صبری دا دامن نہیں سی تھامیا۔ سن میرے حسین دا صبر۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار 9-10 دی درمیانی رات دا واقعہ حضرات توجہ نال سن لو وہابیوں پلے بن کے لے جاؤ، بلکہ جنہیں آئے وہابی بریلوی دیوبندی شیعہ جنہیں آئے پلے بن کے لے جاؤ حسین صابر دیاں گلاں۔ اللہ اکبر، حضرت امام حسین
رضی اللہ تعالیٰ 9-10 دی درمیانی رات نو میں جناب کٹھیاں کیتا خیمے دے اندر اپنے ساتھیاں نو اور چراغ بند کر کے فرمایا گل سن لو میں توانوں چراغ تاں بند کیتا ہے کیونکہ جنگ واسطے نہیں لے کے آیا لہذا جڑا جانا چاہندا ہے چلا جائے ہو سکدا صبح جنگ ہو جائے میں توانوں جنگ واسطے نہیں لے کے آیا جڑا جانا چاہندا ہے چلا جائے دیوا بند دے میں ویکھ نہیں رہا چراغ بند ہے تھوڑی دیر تو بعد انتظار کر کے حضرت حسین نے دوبارہ کندیل نو روشن کیتا کی ویکھیا بھائی نات دے لوگو جتنے بیٹھے سن چراغ جلان بند کرم تو پہلا چراغ جلان تو بعد دیو نہیں بیٹھے ہوئے نے آپ فرما دینے بھئی تسی گیو گئے کوئی نہیں تو آڈے وچو کوئی اٹھ کے کیوں نہیں گیا تے ساریاں جواب اندر کی آکھی ہے کہندے نے حسین اسی چھڑ کے نہیں جانا تینوں اسی رہنا بھی تیرے نالے جینا بھی تیرے نالے مرنا بھی تیرے نالے جے بچ گئے میدان کرب و بلا دے وچوں تے مدینے کٹھے جاواں گے تے جے کل شہید ہو گئے تے رب دی جنت کٹھے جاواں گے اللہ اکبر صابراں دی جماعت اے بہادراں دی جماعت اے اوے اللہ دا واسطہ اے بہادراں نو بے صبر بنا کے نہ پیش کریا کرو اے صابراں نو صابر پیش کریا کرو بہادراں نو بہادر پیش کریا کرو سبحان اللہ اللہ اکبر ہن اگلی گل سن لے 10 محرم الحرام دی صبح ہو گئی ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ انج گئے نے ساتھیاں دے اندر اپنی خواتین جڑیاں نے خیمے دے اندر انہاں دے کول گئے تے کی فرمایا فرمایا گل سن میری بیٹی گل سن میری بہناں گل سن میری بیوی سب تو وڈا تشدد تے ظلم تے تکلیف تواڈے تے اودوں آئے گی جدوں میں حسین شہید کر دتا جاواں گا گل سن لو جدوں میں حسین بھی شہید کر دتا جاواں اودوں تسی کی کرنا اسی کننا بالصبر تسی اودوں بھی صبر کرنا ہے تسی پھر بھی صبر دا دامن نہیں چھڑنا پھر بھی تسی واویلا نہیں کرنا پھر بھی تسی جدا فضا نہیں کرنا بے صبری نہیں کرنی کائنات دے لوگو جناب دے حسین رضی اللہ تعالیٰ عنہ نے ہر موقع تے صبر دا حکم دیتا ہر موقع تے صبر دا پیغام دیتا ذرا توجہ کر دے جانا اللہ باقاعدہ 10 محرم الحرام نو جنگ دا آغاز ہو چکی ہے باقاعدہ جنگ دا آغاز ہو گیا 10 محرم الحرام والے دن ادھر جناب عبید اللہ بن زیاد دیاں فوجاں کوفے والیاں دیاں فوجاں عمر بن سعد دیاں فوجاں گئیاں نے ادھر جناب دے حسین رضی اللہ تعالیٰ چند اپنے بہادر لے کر کے میدان اندر اترائے نے اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا درا باقاعدہ جنگ شروع ہو چکی ہے جنگ شروع ہو چکی ہے سب تو پہلا شہید میدان کربلا دا سیال کوٹیا پلے بن کے لے جاؤ سب تو پہلا شہید میدان کربلا دا جیڑا بیٹا ہے جناب علی دا بھائی ہے جناب حسین دا تے نام دا ابو بکر ہے دوسرا شہید میدان کربلا دا بیٹا میرے علی دا ہے بھائی میرے حسین دا ہے نام دا عمر ہے تیسرا شہید میدان کربلا دا اللہ جدا نام عثمان ہے بیٹا میرے علی دا تے بھائی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا اللہ اکبر نہ تو بعد ہے حضرت حسین اپنا چھوٹا جا بیٹا کر کے اٹھا کے باہر لے کر کے آئے حضرت امام زہبی رحمت اللہ کی تعالیٰ علیہ دا قول پڑھدا پیاں توجہ کرنا میرے محترم دائیو انج کر کے اپنے چھوٹے جے بچے نو لے آمدہ تے فرمایا اوے لوگو اے میرا بچہ ہے تے پیاس دی وجہ کر کے دا حلق خشک ہو گیا ہے پیاس دی وجہ کر کے دا حلق خشک ہو گیا ہے کو پانی میرے اس بچے واسطے جان دے جے کہ حسین دا بچہ ہے وہ حسین دا بچہ ہے جے دی پیاس نبی پاک نو گوارا نہیں حضرت البانی سلسلہ سیم در لے کر کی آئے نے میرے پیغمبر ماں فاطمہ دے دروازے دے گوندے گزرے بچیاں دی رون دی آواز دی میرے پیغمبر بچے اٹھا کے لے کی آئے فرمایا صحابیو میرے بچیاں نو پیاس لگی ہے تے بچے رون دے پینے پانی ہے کسے دے کول محبوبہ پانی تے کسے کول موجود کوئی نہیں اللہ تے میرے پیغمبر نے اپنی زبان جناب دے حسن دے مندر داخل کر دیتی پھر میرے پیغمبر نے اپنی زبان جناب دے حسین دے مندر داخل کر دیتی وہ حسین میرے نبی دی زبان چوس کے خاموش ہو گئے حضرت حسین رضی اللہ تعالیٰ فرما دینے اے اس حسین دا بچہ ہے جس حسین دی پیاس نبی پاک نو گوارا نہیں آج حسین بھی پیاسا ہے حسین دا بچہ بھی پیاسا ہے آج میں حسین بھی پیاسا ہوں میریاں بیٹیاں میری بہناں میری بیگم بھی پیاسی ہے اللہ اکبر کا
کائنات دے لوگو اس ظلم دی انتہا ہے اللہ اکبر اللہ میرے نزدیک سب تو مظلومانہ شہادت ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی اور میں بڑی محبت نل کہاں گا ایک ذمہ دار سٹیج ہے اور جناب دو قائدان دا شہر ہے اس وقت کثیر علماء کرام سٹیج اتے تشریف رکھ دینے میں بغیر کسے ڈر تے بغیر کسے خوف و خطر تو کہاں گا آج نہیں اے میں کئی کی جناب حضرت قائد ملت سلفیہ جناب محترم سینیٹر پروفیسر علامہ ساجد میر صاحب میں اپنی گفتگو دے اندر جاری رہا میں پتہ نہیں لگا دعا کرو اللہ تعالیٰ قائد محترم نو صحت والی لمبی زندگی عطا فرمائے انہاں دی بڑی شفقت ہے بڑی محبت ہے میں کہنا ساری جماعت نل بھی محبت ہے میرے نل بھی انہاں دی محبت ہے میرے نل خصوصی شفقت خصوصی پیار کر دینے میں دعا کرنا اللہ تعالیٰ قائد محترم نو صحت والی تندرستی والی لمبی زندگی عطا فرمائے اور اللہ انہاں دا سایہ ساڑھے سران تے تادیر قائم فرمائے اچھی آمینہ کھو اللہ اکبر اللہ میں گل جلدی ختم کرنا چاہنا دراب تیزی وقار توجہ کرنا جانا اللہ اکبر اللہ میں بات کر رہا سا حضرت امیر محترم دی موجودگی دی اندر میری بات اور مسمم پکی ہو جائے گی حضرت تیزی وقار میری محبت میرا پیار جناب دے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نال ہے میں کسے ناسبی دی گفتگو یا کسے ناسبی دی تقریر تو متاثر ہو کے جناب دے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے تجرہ کرا اے میرا ضمیر بھی اجازت نہیں دیندہ اے میرا ایمان بھی میں نے اس بات دی اجازت نہیں دیندہ کہ میں اے زبان چو کما کہ جناب دے حسین کرسی دے لالچ اندر گئے معاذ اللہ خلافت دے لالچ اندر گئے معاذ اللہ نا بھائی نا قرآن کہندہ انما یرید اللہ لیذہب عنکم رجال البیت ویطہرکم تطہیرا او جنو رب پاک کر دے او دے دل وچ کرسی دا خلافت دا جناب لالچ نہیں آ سکدا اس وقت میرا عقیدہ تے میرا ایمان ہے جناب دے حسین رضی اللہ تعالی پاک نے اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار چند منٹ اندر گفتگو ختم کراؤ سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی دے بیٹے دے سینے دے اندر تیر آیا دشمناں دا پیوست ہو گیا حضرت امام دا بھی فرما دینے آپ نے اپنے ہاتھ نل تیر نکالیا خون دا پوارا نکلیا آپ نے پوارا جناب جب بک وچ خون لے کے آسمانہ والو چھالیا اور پھر زبان تو فرمایا اللہ میں حسین تے جتنی بڑی مشکل آ گئی اللہ میں نو صبر دی توفیق عطا فرما دے اللہ میں نو صبر دی توفیق عطا فرما دے کائنات دے لوگو قدم قدم تے صبر میرے حسین دا قدم قدم تے صبر دا پیغام جناب دے حسین رضی اللہ تعالی دا آخر ایک موقع انجدہ بھی آیا سیدنا حضرت حسین رضی اللہ تعالی لڑدیاں جسم تے کئی تیران دے نشانات لگے تاریخاں والیاں لکھے 80 تو زیادہ زخم جناب دے حسین دے بدن تے لگ گئے آپ شہید کر دیتے گئے اللہ اکبر صحیح البخاری وچ لکھی آئے سارا الگ کر دیتا گئے تے دھڑ الگ کر دیتا گئے جسم الگ کر دیتا گئے اللہ اکبر اللہ سیدنا سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں تک جدو حضرت حسین رضی اللہ تعالیٰ دی شہادت دی خبر پہنچی تے آپ نے روکی کیا فرمایا ملا اللہ قبورہم اللہ تعالیٰ انہاں دیاں قبراں اگ نال بھر چھڈے جنہ میرے حسین نو شہید کیتا جنہ جناب دے حسین تے ظلم کیتا تے نبی پاک دی آل تے ظلم کیتا صحیح البخاری وچ لکھیا ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ سارا الگ تے جسم الگ میدان کوفے تو لگ کے جناب دے کربلا دا سفر تقریباً 25 تو 30 میل دا درمیانہ سفر ہے تے سیدنا حضرت حسین دا سار کربلا بھی چک کے تے لے جایا گیا کوفے دے اندر ایک ٹیبل تے سر رکھ دیتا گیا ہے اللہ تے عبید اللہ بن زیاد بدبخت کمینہ لائن آدمی او دے ہاتھ اندر چھڑی پکڑی گئے انہیں اسے چھڑی لے کر کے حضرت حسین دے رخساراں تے ضرباں لانیاں شروع کر دیتیاں سیال کوٹیاں ذرا دل تے ہاتھ رکھ کے ذرا سوچتے زینا چھوٹی جی بیٹی حسین دی کھڑی ہے تے حسین دی بیٹی
بیٹی دے دل تے کی گزردیاں ہون گیاں جدو باپ دے رخساراں تے چھڑیاں لگ دیاں ہون گیاں اس بہن دے دل تے کی گزردیاں ہون گیاں جس بہن دے بائی دے سر دے رخساراں تے چھڑیاں لگ دیاں ہون گیاں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ بھی مجمع اندر موجود نے بوڑھے ہو چکے نے اے دیکھ کر کے برداشت نہیں کر سکے تے چیخاں نکل گئیاں تے رو پے فرما دینے اے ظالماں بدبختہ اے چھڑی پراں کر لے چھڑی نہ مار میں اپنی آنکھاں نال ویکھیا اے میرے پیغمبر رخسار چمیاں کر دے سن میرے پیغمبر انہاں رخساراں نال پیار کریا کر دے سن اوے نہ مار نہ تے چھڑیاں اے رخسار نہیں ہے تے میرے نبی دا پھل ہے اے ہونٹ نہیں ہے میرے پیغمبر دا پھل ہے انہاں چ میرے نبی نو جو خوشبو آندی ہے جویں سانو گلاب تو خوشبو آندی ہے یہ تو میرے پیغمبر جو خوشبو محسوس کر دینے جویں اسی چمیلی جو خوشبو محسوس کرنے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا درا اللہ اکبر اللہ توجہ کرنا سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ شہید ہو گئے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نے فرما دینے دوپہر دا وقت میں ستا پیا تے مینوں خواب آیا خواب اندر میں کی ویکھی ہے اللہ دے محبوب پیغمبر دی زیارت ہو گئی ہے زیارت کنوں ہوئی ہے صحابی نو ہوئی ہے صحابی کون ہوندا جنہیں حالت ایمان اندر نبی پاک نو دیکھیا ہوئے میں کہاں تسی کہو تے شک ہو سکدا ہے کیوں کسی نبی پاک نو ویکھیا کوئی نہیں صحابی خود کہہ رہی ہے میں اللہ دے پیغمبر دا دیدار فرمایا نبی پاک ملے ایک شیشی دے اندر کچھ خون تے نبی پاک پریشان نے میں عرض کیتی محبوب غمزدہ تے پریشان کیوں ہو تے میرے آقا فرماتے نے ابن عباس اے خون میرے حسین تے دے ساتھیاں دے دم الحسین واسابگی اے حسین تے دے ساتھیاں دا خون ہے جنہاں نو میدان کربلا دے اندر شہید کر دیتا گیا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات محترم حضرت ابن عباس فرماتے نے میں وہ وقت بھی یاد رکھیا تے دن بھی یاد رکھیا پھر میرے تک حضرت حسین رضی اللہ تعالیٰ دی شہادت دی خبر آئی تے میں تحقیق کیتی تے میں نو پتہ لگا جس وقت میں نو خواب آیا سی اس وقت حسین شہید کیتے گئے سن اللہ اکبر اللہ میں قربان جاواں کائنات دے لوگوں ایسے کئی مفسر نے جنہاں اپنی زبان تے سباب دا اعلان کیتا ہے اللہ لعنت کرے اس انسان اتے جنہیں جناب دے حسین رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کیتا جنہاں نبی پاک علیہ السلام دی آل تے ظلم و ستم کیتا اللہ اکبر اللہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے جناب و تقریر و گفتگو جڑی آپ کوفے والے مخاطب ہو کے فرمائیے وہ دا ترجمہ ایک شاعر بڑے امداد اندر کر دے الحمدللہ اس فقیر دی زبان چو جملے پورے پاکستان اندر بلکہ پوری دنیا دے اندر والدین دیاں دعاواں تو بعد اللہ امیر محترم دیاں شفقتاں دے نال وہ جملے پوری دنیا دے اندر اس وقت سنے جا رہے ہیں میں چاہنا میں محبت نال پیش کر دیواں ساتھیاں بار بار آکھی ہے حضرت حسین کوفے والے نے مخاطب ہو کے کی آکھی ہے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جان کیسی یہ خیمے زبانی 72 پیاسوں کا ہے بند پانی کہ نخر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں یعنی میرا نانا کوثر دا مالک ہے بابا علی امام میری فاطمہ ہے میں بائی حسن کا نانا خیر البرا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو نواس محمد بنایا گیا ہوں اور جو جھکتا تسر باب رگاہ الہ میں وہ
سخی سر قلم ہو گیا کربلا میں بہشت بری میں مکان بن رہے ہیں بہشت بری میں مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ صابر حسین اور میں بات بھی دس جاواں تاریخ دیار کتاب اندر لکھی ہے سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ جدو شہید ہوئے نا آخری جملے آپ دی زبان وچوں کیڑے نکلے نے آخری جملے ادھر جان نکل رہی ہے روح پرواز کر رہی ہے جامع شہادت نوش کر رہے ہیں حسین اور زبان چوکی فرما دینے میدان کربلا دے اندر صبرم بقضا کا لا الہ سوا کا صبرم بقضائی کا لا الہ سوا کا اللہ میں تیرا حسین دنیا تو جا رہا ماں تے صبر نال جا رہا ماں تے توحید تے جا رہا ماں اللہ میں حسین نے انہاں دکھاں دے اندر صبر کر کے دکھایا ہے انہاں مصیبتاں تے صبر کر کے دکھایا ہے حضرات تیزی وقار آج صبر منداں دا نام لے کے بے صبری نہ کریا کرو خدا را بہادران دا نام لے کر کے بزدلی نہ کریا کرو خدا را اے جرت مند تے بہادر لوگ نے اے جرت مند تے بہادران دا تذکرہ ہے اللہ اکبر اللہ توجہ کرنا درا ٹیبل تے جناب دے حسین رضی اللہ تعالیٰ دا سارے چھڑیاں ماریاں جاریاں نے اللہ اکبر رو پہ میرے پیغمبر دے صحابی فرمایا بدبختہ چھڑی پران کر لے نہ مارے پھر اللہ نے وقت لے کر کے آمدہ اسے لکھئے خی بدبخت کوفے دا بازار وہ عبید اللہ بن زیاد مر گیا اے خی عبید اللہ بن زیاد مر گیا اے جی ڈیڈ باڈی تے دی لاش نو لے آمدہ گیا انجلے آ کر کے سٹ دیتا گیا رکھیا گیا اچانک روڑا پہ گیا کھپ پہ گیا سپ آ گیا لوگ پراؤں ہو گئے وہ سپنے آ کر کے دیو تھی بار بار ڈنگ مارے آئے جتھے نے جناب دے حسین دے چھڑیاں ماریاں تھان سپ بار بار ڈنگ مار دے سپ انتقام لے رہی ہے اللہ رب العزت دی مخلوق انتقام لے رہی ہے رب دے کائنات نے کوفے دے چوک اندر دن چڑے ساری دنیا دے سامنے وعدے کر دیتا جڑا میرے پیغمبر دے نواسیاں دا دشمن ہوئے گا دنیا تے بھی ذلیل ہوئے گا اگلے جہان بھی ذلیل ہوئے گا دنیا تے بھی خار ہوئے گا اگلے جہان بھی خار ہوئے گا اللہ اکبر اللہ کائنات دے لوگوں تائیں تے اللہ دا قرآن درس دے رہی ہے فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین فرمایا لوگوں مصائب تے صبر کرنا ہے پریشانی تے صبر کرنا ہے اور حضرات تیزی وقار میں آخری ایک بات ذکر کراں بات ختم کراں آج ملک پاکستان دیاں سرحداں تے ساڑھے فوجی جوان کھڑے نے ملک دی حفاظت لئی دعا کرو اللہ تعالیٰ انہاں جوانہ دے قدمہ نو مضبوط کر دے اور دشمنہ تے انہاں دا روب تاری کر دے اور اللہ تعالیٰ اس ملک نال جڑے مخلص نہیں اس ملک نو ختم کرنا چاہدے نے اللہ انہاں نو تباہ و برباد کر دے اور دیکھو بھائی آج ملک پاکستان دے بارڈر تے ایک سپاہی جناب ساڑی حفاظت کر دیاں اپنی جان دا نظرانہ پیش کر دیندہ ہے شہید کر دیتا جاندہ ہے او دی جناب بڑی عزت نلوڈی ڈیڈ باڈی لے آمدی جان دیگے ایک فوج دا پورا دستہ نال ہندہ ہے اور جناب بڑے جرت مندانہ طریقے نال بڑے بہادرانہ طریقے نال ہر بندہ بہادری دی گل کر دے یار کمال ہے اے جناب ملک دی حفاظت کر دیاں شہید ہو گیا اے بہادر ہے اوتھے کوئی بھی نہیں روندہ بلکہ ہر کوئی بہادری دی گل کر دے اور یارو میں پوچھنا چاہنا اے شہید جڑا جناب ملک دی سرحد تے جناب لڑ دیاں شہید ہو جا
فرمائے اور جدو اے شہادت دا نظرانہ پیش کردہ ہے اسی سارے بہادری دیاں گلاں کرنے ہاں تے جناب حسین رضی اللہ تعالی عنہ جنہ اپنا پورا کنبہ کٹا کے بھی صبر کیتا ہے تے جدو انہاں دی واری آندی ہے ادو اسی بے صبری کیوں کرنے ہاں اس مقام تے بھی صبر دا دامن تھامنا چاہیے اکھاں چوں آنسواں دا نکل آنا حضرت حسین دی مظلومیت نو سن کے اے جندر کوئی حرج نہیں ہے لیکن بے صبری جائز نہیں ہے جزا فضا جائز نہیں ہے اے جناب زمانہ جہلیت دی طرح واویلا جائز نہیں ہے اللہ کو دعا کر اللہ سانو صبر کرم دی توفیق دے ہر موقع تے صبر دا دامن تھامن دی توفیق عطا فرمائے لو آخری پیغام سنو گل مکائیے اللہ کو اکبر اللہ محبت دی گل کر جائیے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے او جیڑے بوئے تو منگ دارے آئے او بوخے والے الہ تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.